سرکار، سلام کرینے ہیں۔ وعلیکم السلام۔ سلام کر گھن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بادشاہ ہے؟ ہاں جی بادشاہ، تہاکوں اک گل پچھنی۔ ہاں۔ ایہہ جیہڑی سامنے حویلی کھڑی ہے۔ ہاں۔ ایہدے وچ اسی پکھیاں لاؤسے، اگر مہربانی ہو سکے تے۔ کتنے اک دن رہنے؟ ایہہ سردیاں دے دن میں بس۔ وت اساں جلنا ہے۔ لا لو۔ مہربانی۔ ایہہ کیہدی حویلی ہے؟ میری ہے۔ کے ناں ہے تہاڈا؟ واجد حسین میرا ناں۔ ساڈے کول اک واجد حسین باندریاں والا ہا۔ او تیرا ماما چاچا ہوسی؟ نہیں، رشتہ دار تاں کوئی نہیں۔ تے مڑ؟ اساں بادشاہ دا کوئی ٹھکانہ وی تاں کوئی نہیں نہ ہوندا، میری تہاڈی زبان وی گندی ہوندی ہے۔ آکھیا نہیں، لا لا اوتھے پکھی۔ بڑی مہربانی جی۔ کتنے گھر ہو؟ اسی بس ایہہ بھین بھرا آئے ہاں، تہاکوں دعا دیساں۔ اچھا، بھین ہے؟ ایہہ میڈی بھین ہے جی۔ جیویں میڈی بھین ہے، جیویں تہاڈی وی بھین ہے۔ ویکھساں۔ ہاں جی۔ پکھی لاؤ نا پہلے۔ تے کسے شے دی لوڑ ہووے۔ ہاں جی۔ تے ادھر، میں ادھر کھڑا، ادھر، ادھر۔ حاضر ہاں جی۔ ہاں جی، ادھر میرے نال گل کرو بھائی۔ میرے نال گل کرو۔ جیہڑی شے دی لوڑ ہووے۔ ہاں جی۔ تے میں نہ وی ودا ہواں۔ ہاں جی۔ تے میرے گھر، جی، جی۔ میں تینوں گھر وکھائینا۔ ٹھیک۔ میری بہن ہے، توں جیہڑی شے لینی ہووے۔ اللہ پاک تہاڈی زندگی کرے، تہاڈی بہن دی وی زندگی کرے۔ اللہ اس دا کوئی ایہو جیہا گھر بناوے، بھئی ساری عمراں او تہاکوں دعا کریندے رہے، صدا کریندے رہے۔ بنے ہویا، اگاں نہیں ودھیندا، تے جا کے تے او اگاں لا لویا اوتھے پکھی شکھی، تے کوئی پچھے تو نہ آکھیا واجد رہا۔ اچھا، پورے پنڈ دے وچ نا، میں تہاکوں دسیندا پیا، میں تہاکوں آکھیا نا، سانوں کوئی فرشتہ مل وینا۔ جی، پورے پنڈ دے وچ اساں ویکھیا، تے ساکوں کسے وی نہیں آکھیا وی تسی پکھیاں لا کے۔ موت دا فرشتہ بنن لگے، میں ڈھیر کوئی نہیں رہنا۔ ایتھے ڈھیر ہوندے نے چور اچکے آ تہاڈے پکھیاں والے۔ تے خیال نہ نہ میرا سردار، اسی تاں، ساکوں توں نہ ویکھسیں ایہو جیہے کم دے۔ کسے دا ذہن نہیں کرنا، تہاڈا وی شک دی ہو جاوے تے میں مک لیساں اوہدے نال۔ ٹھیک ہو گیا جی۔ ہاں۔ ٹھیک ہو گیا جی، ٹھیک۔ دعا کرساں اسی تہاڈے نال۔ اینوں گھر توں گھلی رکھ۔ زہرا، جی۔ چل گھن۔ چلو ٹھیک ہے۔ بھلا وت میں وی آندا پیا۔ اچھا۔ ٹھیک ہے، میں ٹھیک ہے، ٹھیک ہے۔ تے اے لکڑاں لکڑاں اگر ضرورت پوے تے اسی گھن لئیے۔ توں کی کرینا ہے؟ کم کی کریسیں؟ کم سائیں، سواشیاں دا کے کم ہوندا ہے؟ منگنا پننا، کھانا، گلاں کرنیاں گھر بہہ کے پکھیاں دے، تاش کھیڈنی، لڈو شڈو کھیڈنی، ہور ساڈا کے سوانیاں تہاڈیاں رلکیاں ہوئیاں ہوندیاں کمائی؟ نہیں، میں آپ جانا۔ اچھا۔ ہاں، میں ایڈا وی بے غیرت نہیں ہاں، میں آپ جلدا۔ کا شے سنا کھاں، کی کریندے ہو مڑ؟ او جی، ہن ایتھے میں تہاکوں کے سناواں؟ پہلی واری آیا، پنڈ والے او نویں سٹ چوکی نے۔ میں پنڈ دا سردار۔ تسی آ جانا اوتھے پکھیاں چ بہہ کے تہاکوں۔ میں؟ ہاں جی۔ چلو ٹھیک ہے۔ ہاں، ٹھیک ہے سر۔ سلام کرینے ہیں۔ ہاں، چنگی لگی ودا۔ اے ول گل اے بھئی بھین ہے سو، میں تو پہلے سمجھیا سوانی ہے۔ جا کے بیٹھا کرساں۔ سجناں دے شالا کہیں نوں گھاٹے کدی نہ آوے۔ مہنے شریک دیندن، مہنے شریک دیندن، ارمان دل نوں کھاون۔ سجناں دے شالا کہیں نوں گھاٹے کدی نہ آوے۔ وجا لیا ای پتیلا جیہا تگاری، ہن تینوں ہور کم کو نہیں لبھا؟ این ڈنگیاں کروں میں۔ اگے بھانڈے توں ڈنگے کر چھڈے ہن وجا وجا کے۔ توں کیوں نہ ڈنگی ہوئی؟ میں کیوں ڈنگیاں ہوواں؟ او تاں پیا نا۔ میں بھانڈا تے نہیں ہوں نا کہ میں ڈنگا ہو جاواں۔ توں مینوں اے دس، جے تیرا بھرا چن چاڑھی ودا ہے، این کی ہویا ودا؟ دماغ تے نہیں ہلیا ودا؟ اے ملک توں کوئی وکھرا کیتی ودا ہے؟ تے ملک توں وکھرا ہی کیتی ودا ہے۔ کی کیتا سو؟ او لے، آ تے او پکھیاں والے نوں بھایا ہویا سو۔ اے غلط گل ہے کہ صحیح گل ہے؟ او مخلوق خدا دی، غریب بندے جے اتھے بہہ گئے تے اتھے کیہڑا سا ڈیرہ بنا کے بہنا ہے؟ ڈیرہ ہی تے بنا کے بیٹھے ودن، پتہ نہیں کدوں جیسے ساڈے تھے چ کوئی ایڈا چنگا تیرا بھرا، باپ تیرے بھرا نوں باہلی انہاں دی پیڑ ہوئی ہے۔ پیڑ ہوئی؟ مکالا چا کے اس ایتھے چا رکھیا ہے۔ انہاں نوں منع کر، انہاں کہ توں کڈھ ہی نہ۔ خدا دا ناں، سر نہ کھا نا۔ ایویں سر چٹن بہہ جانی، اتھے ہن کی کرنا کی او تھار تے؟ پتہ اس کیوں انہاں نوں بھایا؟ ہاں۔ پتہ ای اگلی گل دا؟ کس توں بھایا سو؟ او جیہڑی نال ایڈی موٹی ڈھیم رن آئی ودی ہے، اس تے مشکیا ودا ہے۔ تینوں کوئی ساڑا ہے؟ مینوں کیہڑی شے دا ساڑا ہے؟ میں تے اس گل نوں پٹدی ہاں بھئی اگے تھے چ اوہدی ڈھیر ساری بےعزتی ہو گئی ہوئی آ۔ او جیہڑیاں ترو چھوری نوں چھیڑیا، سگلیاں کنج کے لائی آ۔ اونوں عزت دی ہوندی تو کھلو نہ رہے۔ عزت بےعزتی دی تے واقعی ہن کوئی نہیں، لتھی چڑھی دی ہن ہے ہی کوئی نہیں۔ تینوں ہے۔ سمجھ آئی؟ اوہدے نال میں نہ رلایا کر۔ میں تاں آہنا بھئی اوہدے نال نہ رلیں۔ میں اوہدے نال، پر اونوں نہ، او ناک بھی آئی نہ کڈے نہیں تے میں آپ جا کے انہاں دی بانہہ نپ کے کڈھ چھڈنا۔ کی ہویا ہے؟ کی ہویا ہے؟ جیہڑا تیرا بھرا چن چاڑھی ودا، پکھیاں والے لا کے اوتھے لیا کے بہا چھوڑیا سی، ایہہ کیہڑی گل اے؟ نی او جانے، غریب ہن شودے بیچارے، کی ہو گیا؟ دسو، سمجھاؤ۔ ساڈے کول کی لینا اے؟ توبہ، تھاں تے سمجھ آونی کوئی نہ تیرے۔ لپ کائی نوں پئی؟ آٹا وی پیا، ساگ وی پیا۔ میرا دل ہائی بھئی مکئی دا آٹا ہی دیونی انہاں نوں، ساگ ہی دیونی۔ اوئے حال اوئے، نی نورو کھلو رو، نی کیوں توں گھر دی رڑی کڈھو اے؟ ایہہ غریب نہیں ہوندے، ایہہ ڈرامے باز ہوندے ہن، جے منہ میپلا کر کے ہر کسے کول کھوہی پٹی رکھدے ہن۔ نی او جانے، شودے بیچارے غریب ہن تاں ٹرے ودے ہوندے ہن۔ ساڈے دیون نال کی ہوندا؟ اسی تاں اللہ نوں راضی کرنا۔ پرسوں میں گئی ہاں لالیے، اتھے میں ماں دی قبر تے جاونا۔ اوئے میں تاں ویکھ کے کناں نوں ہتھ لایا۔ پیرا، گل تاں سنے نا، پیرا تو نا 3 کروڑ دی کوٹھی پائی، او بادشاہ جھگیاں چ بہن والے، بہوں روپیہ انہاں دے کول ہوندا۔ تے ساڈے کول نہ جھگیاں تے کوٹھی بناون آئے نوں۔ صرف پنن آئے ہو تے مینوں پتہ اے۔ انہاں 10 دیہاڑے 8 دن رہنا اے۔ اتھے آ جیہڑے ہتھی اے نا، اس وچ منگ پن کے انہاں واپس لگے جانا، انہاں کوئی ہور بوہا ایہو کجھ ہی کرنا، ہور نہ۔ جتھے نال مال ول لبھ جاوے، اتھے 10 دیہاڑے نہیں، 2-2 مہینے، سال سال وی تگ نہیں۔ اچھا، چلو، او جانے، ساڈا کی جاونا اے، ساڈے کول انہاں کی لینا اے؟ ایہہ تھوڑی جیہی جاہ دا مرلہ ہی لیا نے، جتھے او جھوپڑی پائی بیٹھے۔ ایہا سمجھا سمجھا کے میرے تاں سر دی پیڑ بنی پئی اے۔ ایویں نہ اپنا اس نوں وی میں کنجر نوں آکھیا پئی، کھلو رہو، کھلو رہو، کھلو رہو۔ او تے اونج ویکھ، رن مگر ہوسی، ہن تے انہاں دے نال کوئی نہیں، نہ بھلا کردا۔ میں نا آٹا پینی آں۔ ہاں، تے ساگ وی کولی چ پینی آں، تے وت انہاں نوں دے آنے آں۔ میں آپ لگی ویساں۔ ولا آ جا نورو، او اوتھے نا گھر سان چا روٹی پکا کے دے کھا۔ بھرجائی تینوں وی تیرے بنے ہوئے۔ نہ پریشان ہو، باقی تیرے بنے ہوئے، تیرے نوکر اے، تینوں پکا کے کھوائے۔ تے کی میں نہیں کدی پکایا؟ تے تینوں کس واسطے لیاندا؟ تینوں کیا لیاندا؟ نہیں، او دیر راتی او چولہے تے بیٹھی رہندی، میں تے کدی کر کے دتا نہیں۔ لگی ہوئی ہوندی اے تیری ہر میں تے جدوں دی آئی ہاں، اودوں دا منہ کالا میرے منہ تے ملیا ہویا، وچ آ کیہدی جتی پائی ودا؟ اپنی جتی کدے آئی؟ کدے آئی اپنی جتی؟ کہ توں وی انہاں دے آیا پکھی والے نوں غریب سمجھ کے؟ ایہہ وٹی گئی اے۔ کیہدے نال وٹیتی؟ تینوں سُر ہی کونی لگی؟ ہن نہیں سُر لگی، سُر ماری ہوئی اے۔ ہائے ہائے، 3000 دی جتی تے آ ویکھ، 200 دی جتی، کیڈا توں نقصان کر رہا۔ دوویں بھرا ہی نہ ہے نا، گٹے گوڈے۔ گھر آ نہیں منہ گیا، گھر آ نہیں منہ گیا۔ جتی لے کے آ اپنی، جدے دے کے آیا یا ویچ کے انہاں نوں دتی اے، بھئی پیسے لے لوو۔ توں وی اوہدے نال دا ایں، جیہو جیہا وڈا بھرا اوہو جیہا نکا۔ خدا ہی پچھنا انہیں۔ ارے بھائی، توں پچھنا، تے توں کون نہیں پچھنا؟ میں یقین کر جا چپ۔ اج تے تیری چپ اے، جس ٹائم توں بولسیں تے اس ٹائم کی ہو؟ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال اے جی؟ ٹھیک، تساں سناؤ؟ ہاں، اک چون تساں تاں لیٹ کیہ ویلے آئے؟ جی ہاں۔ پکا چولہا کر لیا نے۔ کدے گیا بھرا میرا؟ نہیں، باہروں کدے نکلے ودن۔ اک گل کراں کوڑی سنا؟ جی، بولو۔ آ میں جیہڑی پکھی اے نا، جی ہاں۔ ایہہ تینوں ویکھ کے لاون دتی۔ پہلے تاں میرے دل وچ ہول پے گیا۔ اچھا۔ یا تینوں ویکھیا مگر رن چنگی اے۔ اچھا۔ میں پہلے سمجھیا میاں بیوی۔ میں تاں وی کوئی نہ رولا، تاں وی میں بلا لینا۔ اچھا۔ ہاں، میں جے سو دسیا نا میری بھین، میرا تاں دل راضی، کسے شے دی لوڑ ہووے۔ اچھا۔ توں مینوں دس۔ میں ایہہ آہدی پئی ہاں، میرے کپڑے شپڑے تاں کوئی نہیں۔ کپڑے؟ ہاں جی۔ ایہہ وی مرداں وانگ پائی ونی۔ ہاں جی۔ کیہو جیہے لینے؟ جی جے بس رناں دے کپڑے ہون۔ لے لیساں، کوئی رولا ہی نہیں۔ میرے نال بازار آ جاسیں؟ نہیں، تساں خود کی دیا ہویا، میں تاں ضروری تے نہیں، میرا بھائی بیٹھا ہوسی ول۔ تے مڑ او پچھسی نا بھئی کدوں لے نی؟ او تاں بندہ گل شاری کر گھندا اے۔ اچھا، ہور کسے شے دی لوڑ اے؟ نہیں، بس میں ایہہ آہدی پئی میں لکڑی شکڑیاں دا کوئی بندوبست کر دیو۔ شادی شدہ اے؟ نہیں۔ اچھا، تے ہن تک ڈنگ اے، تینوں کیوں نہیں سنایا؟ ایہہ بس ہن کریسی۔ ہاں؟ ہن کریسی۔ کدے آکھ وچ کیتی ہوئی؟ ہاں، کیتی ودا۔ جداں تک تساں ایتھے رہنا اے نا، اچھا۔ شادی نہ کریا۔ کیوں؟ اے میرا دل پیا کردا اے۔ اچھا، کیوں تیں میرے نال شادی کرنی اے؟ نہیں، شادی میں نہیں کرنی۔ اونج نا، بھئی مطلب ایتھے ہی میرے کول رہیا اے نا۔ اچھا۔ اس مڑ 2-3 سالاں کان تیرا دل بنیا شادی کان۔ اچھا۔ میں سارا خرچہ کرساں۔ اچھا۔ ہاں۔ چلو، حالی تاں پھل کپڑے تے لکڑی شکڑی تے بھیج دے۔ کپڑے؟ ہاں۔ کپڑے کیہو جیہے لینے؟ کوئی جیہا، کوئی آون۔ ہن موسم تاں گلاؤن کا اے، 15-20 دن رک کے آنا۔ اچھا۔ دھپاں نکلدی۔ مڑ تے میں گرمیاں سردیاں پا گھندی ہوندی۔ کیوں؟ لون دے وی، لینن دے وی۔ کیوں؟ بس پا گھندی ہاں۔ کسے ہور نال تینوں گپ شپ؟ نہیں، کہیں نال۔ ایہہ ہول پیا ہویا۔ کہیں نال کہیں نہیں گپ شپ۔ کسے نال مگروں آئی آوی نا، ہاں جی۔ توں آکھیں اتھوں دا سردار ڈاڈھا اے، او نہیں آیا۔ اچھا۔ ٹھیک اے؟ ایہہ وی ٹھیک اے۔ بھیا۔ ہن جتھے میں سداں آ جاسیں؟ آویساں۔ تے بھرا تاں کوئی نہ لگے؟ نہیں، او ول میں دیکھ گھنساں نا، آخر بندے اوندے کول لک چھپ کے ہی آویندا۔ اچھا۔ تے تہاڈے اپنے مکان کوئی نہیں کدے؟ ہن پئے، بہوں پچھے ہن نا۔ اچھا۔ جی ہاں۔ ایہہ مڑ پھر ٹر کے بیلا ویندے ہو؟ جی ہاں۔ اونج وی؟ ہاں جی۔ اچھا، چلو ٹھیک ہو رہا میں نا۔ پھر میں لکڑیاں دا تھبا اک چا دے۔ اچھا، جلو۔ زہرا۔ جی۔ السلام علیکم، میں ہن ہی پچھدا پیا بھئی بھرا میرا۔ وعلیکم السلام۔ ساڈے سردار اٹھ گئے نا، سردار میں سامنے نہیں بیٹھا۔ بابو۔ بیٹھ، بیٹھ۔ اور میڈا سردار، اللہ دا غریباں دی جھونپڑی تے تساں کیویں؟ اللہ دا کرم۔ ادھر بیٹھا میں، میڈے ول ویکھو، میڈے ول۔ تسی تاں میڈی بھین ول انج گھور گھور کے ویکھدے ہو، جویں ایہدی شکل دی تہاڈی کوئی بھین اگے دنیا توں چلی گئی ہووے۔ نہیں، نہیں، ایہہ گل نہیں۔ میں پچھن آیا، میں دسن آیا بھئی جیہڑی شے دی تینوں لوڑ۔ میڈے ول ہتھ کر گھنو نا، میڈے ول۔ میڈے ول کوئی کوڈیاں والا سپ ہے میڈا سردار؟ کوئی نہ نا بیٹھا۔ تے سر مینوں تے ہن تاں میں بیٹھا اکھیں کھول کے، میڈے ول جیہڑی شے دی تہانوں لوڑ ہووے نا۔ ہاں جی۔ کسے میرے فقیر اک صدا کردا ہے۔ حکم۔ فقیر کلا رہ رہ کے اکیا تے ستیا پیا۔ اگر پن ہی کرو تے فقیر دی کھیڈ جیہڑی او بنا گھنو، جوڑا رلا گھنو۔ وت وت تسی آہدے ہو جیہڑی شے دی ضرورت ہووے فقیر کوں، اک فقیرنی دی ضرورت۔ تیرے کن سوچی ودا۔ اچھا۔ میں دعا تیرے کن دو رکھنیاں گڑاپاں۔ او تاں توں پٹھے گھتی۔ میڈے سردار، میڈے ہتھاں تے چھالے بن کھیندے۔ داتری تاں میں چاواں میڈے پٹھے چھکے کھڑے۔ اوئے، ایویں تسی بہانے بنیندے ہو، بس تہاڈے جندو بڑی ہوندی آ۔ گل سن۔ توں ہن ایتھے تینوں میں رکھ دینا دوئیاں گڑاپاں۔ او جیسے اس ہیر پئیاں، اس روان۔ زہرا، ایہہ گڑاپا کے ہوندا ہے؟ پتہ نہیں۔ او مچھی دے بچے نوں نا گڑاپا سدیندے۔ اچھا۔ مچھی دیاں جیہڑیاں دھیاں ہوندیاں، انہاں نوں گڑاپا، نکیاں نوں۔ انہاں کوں تاں منجیاں سدیندے نے سارے پاسے۔ منجیاں سدیندے جس تے توں بیٹھی ہے۔ میں منجیاں نہیں آکھیا، میں منجیاں نہیں آکھیا، میں منجیاں آکھیاں۔ اچھا، اچھا، مچھی، مچھی، مچھی۔ ہاں جی۔ تے آ میں تینوں چا دیواں۔ لکڑی تے تھبا اک جیہڑا نا۔ ہاں، لکڑی چا گھن۔ اچھا، چلو ٹھیک ہے۔ ہاں، وت ولا گھنیں۔ اچھا۔ ہاں۔ تھبا اک نا، میں آکھیا باہر میڈا سردار، آج تے او چکن دا گوشت وی منگوا گھنو آ نا۔ او میں گھلدا کسے چور۔ ہاں۔ کتنے کو ہوئے؟ اسی پکا کے کھانا ہے، ہور اساں کیہڑا دیگاں بنا کے؟ ادھا کلو بڑا ہے۔ لے، میڈا سردار، ادھا کلو تے میڈی بھین کھا ونجے، باقی وت میں بھکھا رہ گھناں۔ تے شورا توں لے لویں۔ شورے تے شورا کی ہویا پینا؟ اچھا، تے کلو۔ چلو، جلو۔ آؤ نا پھر۔ جلو، جلو۔ جلو میڈا سردار، جلو۔ جلو۔ بھین بھراواں دی جوڑی بڑی سجدی پئی ہے۔ اللہ پاک کرے تے اللہ دا رسول، ہمیشہ سچے سرداراں کوں خیر ہووے۔ دعا کرینے آں جی انہاں واسطے اسی۔ پتہ نہیں خیر ہووے ہن۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بہہ گھنو، بہہ گھنو۔ نہیں، میں بہون کوئی نہیں آئی۔ بیٹھو تاں سہی۔ بھین تہاڈی کدے؟ میڈا سردار، بیٹھو تاں سہی۔ تساں میکوں لگدا ہے ساڈا سردار جیہڑا واجد ہے، انہاں دے اپنا بیوی ہو؟ نہیں، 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 میں اس دی بھین ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اے دوہتری نے۔ اے تاں کھیر گھدی ودے ہو۔ ہاں۔ ہک گل تہاڈے کولوں پچھوں، ناراض تاں نہ تھیسو؟ نہیں، تساں پچھو، 100 دفعہ پچھو۔ اے تساں اپنے بھرا کوں کے دکھ دتو ہے؟ نہیں، بھرا تاں کوئی دکھ نہیں دتو ہے۔ ایتھے میکوں آہدا پیا ہا کہ میں بھین دی شادی کر گھننی، میکوں نہ پتہ بھئی تساں اس دی بھین ہو۔ ہاں۔ آہدا شادی اس نال کرنی جیہڑا اکھاں چوں نابینا ہووے، لتاں توں لنگڑا ہووے۔ ہیں؟ میں آکھیا کیوں؟ آہدا اس کوں سزا دینی۔ نہ، نہ، میرے بھرا تے میرے بس برا سوچیا ہی۔ تہاڈے ناں تے کوئی جائیداد ہے؟ کوئی سونا شونا ہے تہاڈے کول؟ اللہ پاک دا شکر ہے۔ بس وت اوہی ہر شے پچاون واسطے او پلاننگ کریندا پیا جی۔ میرے بھرا تے ایہو جہی کوئی۔ ماشاءاللہ، جیویں تسی چند دا ٹوٹا خوبصورت ہو، ہیں؟ جی۔ تہاڈے نال تاں کوئی وی شادی کر گھنسی۔ ویسے گل کراں؟ ہاں۔ میڈی بھین تہاڈی بڑی تعریف کریندی، کہندی بہت نیک ہے۔ تے میڈا وی بڑا چاہ ہا تہاکوں ویکھن دا۔ چلو، ہن ویکھ لیا ہی نے نا۔ ہاں۔ تے کدے گئے؟ آندے جاندے رہ کرو، ہیں؟ اندر ہی سائیں، تے میں نا تہاڈے واسطے مکئی دا آٹا تے ساگ بنیا ہویا رکھیا ہے۔ تے او نا زہرا نوں بھیجیا تے او چا آسی۔ اگر زہرا نہ آوے تے زہرا دا بھرا آ گھنے تے اعتراض تاں نہیں؟ کوئی مسئلہ نہیں، تہاڈے دوواں چ۔ میکوں تاں ہن رات کوں نیندر وی کوئی نہیں آنی۔ کیوں؟ بس اے تہاکوں ویکھیا، میں اج منہ نہیں دھونا بھئی متاں میڈی اکھی دے وچ تہاڈی تصویر نکل جاوے۔ ایڈے خوبصورت اس پنڈ دے وچ اسی تاں پہلی واری ویکھ گھنے۔ او تہاڈے بھرا کوں ویکھیا، او تاں خنزیر دی ساری حالت، جیویں او گدڑ کمانداں وچ پھردے نے، اوہدی ایہہ حالت ہے۔ تے تسی تاں خوبصورت ہو۔ او ویسا ہی میں رہندا ہے۔ کھڑوس۔ اوہدی طبیعت ہی میں۔ ماشاءاللہ، تہاڈی طبیعت بہت خوبصورت ہے، بڑا اچھا لگا۔ ہتھ تاں ملا گھنو، ملا گھنو، ملا گھنو۔ اسی کیہڑا تہاکوں کھاندے پئے؟ تہاڈا تاں ہتھ بہت گرم ہے، بخار تہاکوں لگدا ہے۔ بس تھوڑی جیہی طبیعت خراب رہندی۔ اگر آکھو تاں دم کر دیواں۔ کرو۔ تھوڑا جیہا اگاں ہو، ہو سکدا ہے میں یکا دم کر دیواں۔ ہاں۔ تہاکوں بخار لہہ گھنسی۔ اگیرے آ ونجو، اگیرے۔ بس۔ ہاں، اکھیں اک واری اپنیاں بالکل بند کر۔ اکھ نہیں کھولنی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ کوئی تہاڈے ہتھ تے معلوم ہوندا پیا؟ ہلکا ہلکا ٹچ معلوم ہوندا پیا؟ فقیر دم کریندا پیا۔ اے اتار رہے ہیں، اتار رہے ہیں۔ اچھا، اچھا۔ ہاں، بخار اتار رہے ہیں۔ تسی نا کل ہن وت آنا، ایتھے نہیں آنا۔ ہاں۔ اوہدے باہرلی پاسے موٹر ہے۔ ہاں۔ اس موٹر دے اواڑ کواڑ کے تے آ جاؤ۔ میں مکمل تہاڈا بخار تہاڈے توں لاہ دینا۔ ٹھیک ہو گیا۔ ٹھیک، اپنا خیال رکھنا۔ ٹھیک ہے، اللہ حافظ۔ ہاں جی۔ زہرا نوں میرے دعا سلام دیا۔ ٹھیک ہو گیا۔ تے آندے جاندے رہنا، پھیرا شیرا ماری رکھنا۔ ماشاءاللہ، اے تاں سکھیا اوہدے نالوں وی خوبصورت ہے۔ ہیں؟ تسی آؤ جاؤ تاں سہی نا ایتھے۔ کیوں مٹر ہوئے کھلے ہیں؟ شکر ہے، واہی چنگی ہوئی ہے۔ او پیسے لائے نے شودیاں۔ کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ کدھر جاؤں؟ گھر اپنے، میں کدھر جاونا؟ کوئی ننان دا وی پتہ سو رہی ہے؟ کی میری ننان نوں؟ میری ننان گھر ہوندی۔ یار، او ہر ٹائم پکھیاں والے کول ہوندی تے گھر کدے ہوندی ہے؟ توں مینوں اے دس، وی شودے غریب جے ہن، کدی کائی شے انہاں دے چھڈدی، بچی کچی جیہڑی ہوندی، او اسی دینے، اسی کیہڑا انہاں بھی نہیں، غریب وی بڑے پلیت ہوندے ہن، تینوں کوئی نہیں پتا۔ ہن کی وجہ؟ توں گل مینوں کھول کے کر نا، گول گول۔ کھول کے دسدی پئی ہاں، کل دیگر وی اوہدے مگر ودی آئی ہے تے اج دھمی وی ودی ہوئی۔ کیہدے مگر ودی ہوئی ہے؟ او جیہڑا پکھیاں والا تے سوہنا جیہا چھوہر انہاں دے مگر۔ اللہ، او جیہڑا سوہنا جو بڑا موٹی تے جیہڑا بھرا توں سوہنا بنائی کھلی ہے اس نوں۔ اوئے حال، اوئے اللہ میرے۔ مڑ ہن تیری ننان نوں تے سوہنا ہی لگا ودا تے میں مڑ سوہنا ہی آکھنا، ہور ہن میں کی ہونا؟ مڑ تینوں تے نہیں سوہنا کداہیں لگا ودا؟ میں تے کوئی نہیں لگا، میں تینوں اوہدی دسیندی پئی ہاں۔ اوہدے تے نظر رکھ۔ میں رکھ لئی سا نظر۔ تے میں ننان تے میں تو بالی تو ہے نظر رکھی ہوئی۔ تیرا تے نہیں ادائیں دل؟ میرا کوئی نہیں دل، میں تینوں صرف تیری ننان دی گل دسی ہے۔ ہلا بھلا ہووے میری بھن۔ جیہڑا دس چھوڑا۔ بھلے دا تے جہان ہی کوئی نہیں بالکل۔ ہلا۔ تو میں تے بڑا بھلا کر چھوڑیا۔ بھلا کر چھوڑیا۔ مہربانی تیری ڈھیر ساری۔ میں نہیں آہدی پئی، پورا تھیں آہدا پیا۔ میں کل تندور تے روٹیاں لواون گئی، توں اتھے آہدے پئے آں۔ تے تندور تے اتھے اوہدیاں، ہن تندور والیاں نوں کی پتہ ہووے، انہاں نے وی ساڈے گھر تے نظر رکھی ہوئی۔ نہیں، ہن گل سنے نا، او تہاڈی عزت ہے، اوہدے نال وگ جاوے پکھے والے نال، تے مڑ تہاں دی عزت لیلام آونی، ہور کسے دی۔ ایڈی بھیڑی قسمت ساڈی کوئی تے نہ کوئی ایڈے ماڑے دے ساڈے ہن کہ میری ننان ہو کے وی پکھیاں والے نال جاوے۔ اے تیری سوچ ہے۔ میری سوچ کوئی نہیں، پورا تھیں آہدا پیا تے پورے تھیں دی بدنامی ہونی۔ ڈک لیساں، صرف توں اپنا منہ بند رکھ تے جس ٹائم توں گلاں کرے نہیں تے تھیں والے وی کریندے ہن۔ اونج پیڑے نے بھی گھر وسدے کیوں پئے ہن، سوہنا کھاندے کیوں پئے ہن، تاں ہی تو گلاں کرے۔ نہیں، اسی کوئی تلی اڈ کے تیرے گھر جاندے ہاں؟ ساڈے ول کیوں آونا نے تلی اڈ کے؟ تہاڈا اپنے گھر ہے نہیں؟ ہے، الحمدللہ، اللہ بہوں دتا ہے، بہوں۔ اللہ بہوں دتا، ویہدی پئی آں جتنا اک دتا ہویا نے۔ بھلے دا تے بالکل جان، کسے دی عزت دی گل کرو تے انہاں نوں کاوڑ لگ ویندی، بالکل کرنی وی نہیں چاہیدی کسے نوں۔ کدے اکھڑیا ہویا ونگا جاؤ بھلا؟ جی؟ اے توں شامی وی گیا ہے حویلی دے وچ میری مال والی؟ ہاں جی، گیا۔ کیوں گیا ہے؟ کم آ، پکھی واس نہیں آئے بیٹھے تہاڈے کول۔ ارلے وڈھ لے کر، او مڑ مڑ ٹرے ہوئے ہن نا۔ اکے ویری تے اتھوں نہیں پمدے۔ ہن وڈھ ایم سا ارلے۔ ہاں، تھوڑے تھوڑے وڈھن، توں وی سٹن دے بہانے اتھے پکھی واسنی نوں ویکھی رکھی۔ نہیں، ہن پورے وڈھ ایم۔ تے مڑ اکے واری جا کے دھمی گھت سٹے، شامی میں گھتا لیا کرساں اونوں۔ جٹے جٹے پچھوں میں حویلی چ نہ گیا کر۔ ٹھیک ہے، ہن پورے وڈھ ایم سا، معذرت۔ اے روک رکھے۔ ہاں۔ میں یار جانا، پکھی واس آئے ہوئے نا۔ کیوں؟ کم ہے۔ اوئے او میری رعایا بیٹھے ہن تے میرے نال دس کی کم ہے تینوں؟ یار دل دا رولا، دل دا۔ دل دا رولا تے کسے ہسپتال وچ دل والے جا۔ ہائے، تینوں کیہڑی کیہڑی سجن صفائی دیواں؟ او تیرا وچھڑن جان کڈھیندا اے۔ اوئے او دل دی نہیں خرابی۔ ہور؟ اے دل آ گیا ہے۔ وال لیک ہو گئی دل دا، کی رول ہے؟ خانے بند ہو گئے نی، بائی پاس ہوون والا۔ اک منٹ تھوڑا ہی کر۔ دل آ گیا ہے۔ کدے گیا ہویا یار؟ ایہہ پکھی واس ول گیا ہویا۔ او واپس لین گیا ہم کل شامی۔ کی بکواس کردا پیا؟ بھائی، گل تاں سنو۔ ہاں۔ او ہے نا پکھی واساں دی موٹی جی سمانی۔ ہاں۔ اس دل کڈھ لیا ہے۔ خودکشی تے نہ کرو۔ اوئے اپنی صحت ویکھ تے اس نوں ویکھ۔ صحت تے پیار دا جوڑ کوئی نہیں۔ تے ککو بڑا جوڑ ہے، صحت تے پیار دا بہوں جوڑ ہے۔ سن تاں سہی، صحت تے کمزوری دا جوڑ کوئی نہیں، تے ککو ایڈا کمزور کوئی نہیں۔ دل دے چھڑیا تیری حویلی دے وچ، ککو ایڈا تاں چور کوئی نہیں۔ ایں نکل، ایں نکل، اج توں بعد ایدھ لگیو نا، ایں نکل۔ گل تاں سنو، مینوں نا سدوایا ہے۔ انہاں تینوں سدوایا ہے؟ جی، او جیہڑی ہے نا موٹی، اس نے سدوایا ہے بھائی، تو نہیں اعتراض کیا، تساں تاں باہن دی جگہ دتی ہوئی ہے نا۔ تے میں کتے بلیاں توں چلے ہویا، چار دیواری چ انہاں نے بہایا ہویا۔ تے مڑ کتے بلے بنے ہوئے ہوون۔ چل ایں نکل، ایں نکل۔ اودوں ویکھ، عشق پئے ہوندے۔ پچھوں ہٹ کے نہ ہن ویکھیں۔ کھچو نہ ویکھ۔ مڑ ویکھدا پیا۔ ہر بندہ عاشق۔ کجھ وی نہیں ہویا۔ کملی نہ لا اکھیاں، اے خان تاں خان ہوندن۔ اچیاں دکاناں تے پھکے پکوان ہوندن۔ پانی وچ سٹ کانا، کان تر ونجنا اے۔ اچیاں دے سنگ لا کے تیں رو رو مر ونجنا اے۔ او من دیاں مرضیاں وچ سائے سائے نقصان ہوندن۔ اچیاں دکاناں تے پھکے پکوان ہوندن۔ کملی نہ لا اکھیاں، اے خان تاں خان ہوندن۔ اچیاں دکاناں تے پھکے پکوان ہوندن۔ بیڑی ٹھل پئی راوی، راوی دیاں دو منیاں۔ خاناں توں بچ کے رہیں، نہیں تاں ویسن ای ہور اڑیاں۔ بیڑی ٹھل پئی راوی، راوی دیاں دو منیاں۔ خاناں توں بچ کے رہیں، نہیں تاں ویسن ای ہور اڑیاں۔ سجن لٹی جاویں، مقبول ارمان ہوندن۔ اچیاں دکاناں تے پھکے پکوان ہوندن۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی، بسم اللہ کراں، کی حال ہے جی؟ ٹھیک، اللہ دا شکر، تساں سناؤ؟ اللہ دا شکر جی۔ تے کیویں اجڑے پجڑے راہواں تے ودے ہوئے ہو تسیں؟ نہیں، بس ایویں گزردے پئے سے، گلوکار چھٹا بیٹھا، میں آکھیا گلوکار چھٹا نہیں بیٹھا ہوندا جی، گلوکار بیٹھا ہے، گا رہیا ہے۔ اچھا۔ چھٹے ودے جیہڑے ہوندے نا، او ہور ہوندے۔ اچھا۔ جی ہاں جی۔ ہور؟ ٹھیک، اللہ دی رحمت، تساں سناؤ؟ جی شکر الحمدللہ۔ تسی اتھے بیٹھے ہو ساڈے کول؟ جی ہاں۔ جی، میرا ناں تنویر ہے جی۔ جی ہاں، دسیندے پئے نا کہ تہاڈا بھائی واجد ہے نا جیہڑا؟ جی، جی۔ او ذکر کریندے پئے ہن۔ کی آہدا پیا ہے؟ بھئی، او میرا چھوٹا بھائی ہے پیا۔ جی، جی، جی۔ ہور تاں کائی نہ سو کائی کیتی؟ نہیں، نہیں، اجے تاں کوئی گل کوئی نہیں سی۔ اپنا ناں کی ہے جی؟ میرا ناں زہرا ہے۔ ماشاءاللہ، کیڈا سوہنا ناں ہے۔ ہاں جی۔ ناں دے نال آپ وی ماشاءاللہ بڑے سوہنے ہو۔ مہربانی۔ او صحیح ہو، مینوں آہدا ہے پئی۔ کی آہدا ہے؟ کجھ وی نہیں، اونج جیویں بندہ آہدا نا، تاں ویسے آکھیا۔ اچھا۔ ہور کسے شے دی ضرورت تاں نہیں؟ نہیں، نہیں، اللہ دا شکر ہے، کوئی چیز دی ضرورت کوئی نہیں۔ تہاڈا بھائی ہر چیز ڈیوے گا۔ کسے شے دی ضرورت ہے تاں بندہ حاضر ہے۔ نہیں، مہربانی۔ بلا جھجک۔ نہیں، کوئی ایویں سمجھنا بھائی توں اپنے کسے کول منگدی پئی تے باہروں منگن دی لوڑ ہی نہ پوسی۔ نہیں، نہیں، کوئی مسئلہ ہی کوئی نہیں۔ دودھ، گھیو، پیسہ، جیہڑی شے چاہیدی ہووے، میں حاضر ہاں۔ اچھا۔ ہاں۔ ٹھیک ہے۔ ہور کجھ؟ بس اللہ دی رحمت۔ تساں سناؤ؟ شکر الحمدللہ جی، تہانوں ڈٹھیاں خیراں ہی ہو گئی۔ جیندے جہان تے آ گئے آں اج تاں۔ اے منن دی گل ہے۔ او میں آکھاں جی، میرے منہ تے زیادہ سندر ہے؟ میرا چہرہ بہت زیادہ سندر ہے۔ تاں میرے دل توں پچھ لے، ایڈا سوہنا بندہ، ایڈا سوہنا چہرہ تاں میں اج تائیں ویکھیا ہی نہیں۔ زندگی چ پہلی واری ایڈا سوہنا چہرہ نہیں، زندگی چ پہلی دفعہ ہی تساں لڑکی میرے کول لگدا ڈٹھے۔ ایویں سمجھ لو، باقی ماشاءاللہ سوہنے بہوں لگدے۔ چلو، مہربانی، شکریہ آپ تہاڈا۔ اے فون ہی اپنا نے؟ ہاں جی۔ نمبر ہی دیو چا۔ نہیں، میں تاں کوئی نمبر کوئی نہیں دیندی ہوندی۔ میرا بھائی بڑا غصے والا۔ بھائی نوں کی پتہ، نمبر تے کیہڑی گل ہے، کوئی شے لینی دینی پے جاندی ہے۔ تساں میرے گھر آ گیا کرو، گھر تاں تہاڈا اپنا ہی ہے، اسیں تاں تہاڈے کول بیٹھے ہاں۔ تسی وی ساڈے اپنے تے گھر وی دوست ہے۔ تے اسی مڑ آ جاواں تے رولا شولا تے کوئی نہیں؟ نہیں، کوئی رولا کوئی نہیں، کوئی مسئلہ۔ تیرا بھرا نہ ناراض ہووے۔ نہیں، نہیں، کجھ نہیں آہدے۔ پکی گل ہے؟ ہاں جی۔ اچھا، مڑ شامی کا شے لے وی آواں؟ گھدی آویں۔ کیہڑی شے؟ جو دل کرے۔ میں ترے چار بندے لئی آساں۔ کیوں؟ آہدی جو پئی جیہڑی شے دل کے، میں کلے آ کے مری ونجاں اوتھے۔ اچھا، ایندا مقصد ہے تیکوں ڈر اتنا ہے پیا؟ مڑ ڈرنا پوندا نا، مڑ عزت والے بندے آ نا، مڑ اگلے نہ آکھن پیا ویکھ لو پکھی۔ یا خدا نہ خاصے اے پورے پنڈ دے وچ کوئی بندہ تیکوں اتھاں کھڑے ہوئے میرے نال دیکھ گھنے، تے تب تیکوں کجھ نہ نظر آسی؟ او پروں دیکھ، بندے ڈیہدے کھڑے۔ اوئے، انہاں دی خیر مہر اے، انہاں نوں پتہ ہے بھئی تسی اوتھے ساڈے کول بیٹھے ہو۔ جیہڑے ٹائم پئے چار پنج میرے گھر گھن کے آسیں، اوں ٹائم تیکوں کجھ نہ آکھسن بھئی توں ساکوں جو ایڈے گھدی وینا ہک عورت دے پچھے، کیا وجہ؟ تے میں انہاں نوں کوئی دسنا بھئی میں تیرے پچھے لے کے آیا؟ تے ول انہاں کوں آکھسیں کیا بھئی میں کیہدے اوئے، میں ڈردا شردا نہیں کسے توں۔ اچھا۔ اونج میں نا بھئی بندے آکھسن پئے۔ وڈا بھرا وی آہدا ہے میں نہیں ڈردا، چھوٹا بھرا وی آہدا ہے میں نہیں ڈردا۔ نہیں، میں وڈے بھرا توں ڈردا۔ اچھا، مطلب او واجد تہاڈا وڈا بھرا ہے؟ ہاں، وڈا بھرا ہے، اس توں میں ڈرنا۔ اچھا۔ تے مڑ میں ڈر کسے دا ہی کوئی نہیں، ہن تاں مینوں مڈھوں ہی ڈر کوئی نہیں۔ ہاں۔ یہ اچھی گل ہے۔ ہاں۔ کیوں خیریت؟ کیوں ڈر کوئی نہیں؟ ہاں، تسی میرے نال کھلوتے ہو تے مینوں کوئی ڈر ہونا ہے؟ یہ کوئی خیریت؟ میں مڑ راتی آواں گا۔ آ ونجے۔ صحیح۔ اچھا۔ ہن تسی اک پراں ٹرو نا تے مڑ میں تہاڈا ہتھ نپاں ہئی۔ نہیں، بس ویندے پئے سے اساں۔ ہاں۔ گل سن نا۔ ہاں جی۔ ہن تو میں تہانوں پکھیاں پٹ کے جاون کوئی نہیں دے۔ نہیں، دل تے میرا ہی کوئی نہیں آہدا ونجن واسطے۔ ہاں۔ تے بھلا جویں بھائی the order ہوسی نا، اوویں تھیسی۔ او بھائی نوں ہی میں قابو کر لیساں، گل کائی نہیں، مینوں پتہ ساریاں دا۔ نہیں، میرا دل ہی کوئی نہیں آہدا پیا بھئی ونجن واسطے تہاکوں چھوڑ کے۔ کی ہوندا پیا ایتھے؟ کجھ، کی کریندا کھلا ہے؟ کجھ وی نہیں، اونج۔ کی کریندا پیا؟ میں بھائی نوں دسیساں۔ بھائی واجد۔ گل نہیں کیتی، اونج اس پچھیا میرے کولوں۔ کجھ کریندا کھلا ہوں، کی توں رولا گھتی کھلا؟ اوئے، اتھے چٹے رڑے تے میں کی کریندا کھلوتا؟ میں تاں جو آئی توں آئی ہے تے میں اتھے بیٹھا موٹر تے۔ تیرا مقصد تے کوئی نہیں ہوندا ڈکھن والا۔ اے بہن ہے ساڈی۔ اچھا۔ نہیں، تیرا مقصد تے کوئی، او جاندی پئی آ، تے تیرا مقصد تے کوئی نہ ہون ڈکھن۔ اونج اس میرے کول پچھیا پئی توں دے ہو تے میں کہیا جی توں دے۔ مڑ میں ایہہ گل ہی کیتی۔ او ویہندی نہیں پئی بھئی انہاں دتا سانوں حاطہ تے مالک ہن اوہدے، اس حاطے دے۔ مڑ اس پچھیا میں توں تے میں ایہہ گل سمجھدا پیا۔ جی ٹھیک ہے جی، تسی جاؤ۔ ٹھیک ہے، مہربانی۔ ٹھیک ہے۔ شامی ہن بھائی واجد آ ویندا۔ ایویں نہ وڈیاں گلاں نہ کیتے کر، نکے تے نکی بن کے رہی کر۔ نہیں جی، بھائی۔ میں تیرے بھرا نوں دس، بلکہ میں تیرے بھرا نوں کی دسنا، تاں آپ ہی دے مگر ہوندا ہے۔ واجد دے مگر ہوندا ہے؟ ہاں جی۔ اے میں میں تاں ہی لگدی، جیہڑی او روٹی نہیں کھاندا، او وی اس دے ویکھ بغیر اوہدی ہاتھ نوں لاندی۔ لاندی تے میرے توں ہی لانی کائی نوں۔ تے باقی ایہہ ہے بھائی، توں مہربانی کریں، گواڈھن نہ گواڈھنی بن کے رہو۔ میں کوئی تہاڈی مالک بندی پئی؟ مالک بن تے مالک توں بن سکدی ہے صحیح ساڈی۔ بن سکدی ہے۔ ایویں جیہڑا نا ڈھیر حق نہ جتایا کرو۔ حق نہ جتایا۔ ہاں۔ او گواڈیاں دے وی کوئی حق ہوندے ہن۔ ٹھیک ہے، مڑ میں جاندی۔ ہائے ہائے، او بڑی قسمت دی آئی۔ پہلے دے ہی نہ پی گئے۔ خوشی، او صحیح آہدن تے خوشی پچدی ہی نہیں بندے نوں۔ پتہ نہیں چندری کو کے بنیا ہے، ہن تک کوئی نہیں ولی۔ آ گھندی۔ السلام علیکم۔ وعلیکم السلام، آ ونجو، آ ونجو۔ او میری جان، میں تیکوں نہ ویکھاں نا، میکوں تاں ہن پکھیاں دے وچ نیندر وی نہیں آندی۔ اک کم کر گھنوں۔ میں اک چیز سوچی، میں تیری خاطر نا بینک کو ڈاکہ کر گھنساں، بینک لٹ گھنساں، تیکوں سوہنا گھر بنا گھنساں، تیکوں پکھیاں چ میں نہیں رہن دیندا، میرے نال جل گھن۔ میں تے ایہہ جی گل کدی سوچی وی نہیں کہ تینوں میں آکھاں توں ڈاکہ مار کے لایا تے مینوں پیسہ دے، مینوں کوٹھیاں کاراں چاہیدیاں۔ میں تیکوں پیار وی بڑا کریساں تے تیکوں ہر خوشی دیساں۔ کی کرنا ایتھے رہ کے؟ میں تے کہنا جل ونج میرے نال۔ پکی گل؟ ساری عمر میں تیکوں پن کے کھلاساں۔ پر تیکوں میں کم نہ آکھساں۔ جے توں کل نوں میرے بھراواں دے ہتھیں مینوں دے چھوڑیا، میرے بھرا تے مینوں جیندا مار چھوڑیسن۔ میں تیڈا لوں وی نہ پٹ کے دے گھناں۔ اے میڈا وعدہ رہیا۔ پکی گل؟ اک پکی واس دا وعدہ ہے، میڈی جان چلی جائے تے چلی جائے، لیکن میں تیکوں نہیں دیندا۔ ٹھیک ہو گیا۔ تے زہرا کدے آئی؟ زہرا کدے آئی؟ زہرا بہن گھر بھرجائی کو تے جا کے ان کو دس گئے کہ میں تیری بھرجائی ہاں۔ مینوں شرم آندی، انہوں میں کوئی نہیں ذکر کیتا۔ اک دو دفعہ ملی وی ہے، واتی بہن ہے نا تیری، اچھا نہیں لگدا۔ او تو جا کے نا اس کو دس میں تیری بھرجائی ہاں، میں تیرے بھرا دی بنن والی بیوی ہاں۔ ٹھیک ہو گیا۔ چلو، میں روٹی نا، جا۔ باقی او ذہن چ نا کڈھ دے، مینوں کوئی نہیں کوٹھیاں کاراں نال، کوئی نہیں مینوں پیسے نال۔ چلو ویکھ گھنساں، تکنا۔ ٹھیک ہے۔ ایہہ میری بھین دے پچھے وی لگا ہویا ہے۔ میکوں پتہ ہے اوہدے لو بڑیاں پھٹیاں پھٹیاں ویہندا ہے۔ پر اس توں پہلے میں تیڈی بھین کوں لے کے اڈ ویساں، تیکوں تاں پتہ لگے بھئی کسے نال کرنی ہے نا تے وت بھرنی ہے تروٹی۔